حق میں کٹایا حسین نے سر اپنا راہ حق میں کٹایا حسین نے کیسا بلند مرتبہ پایا حسین نے۔ پڑھو سارے مل کے سر اپنا راہ حق میں کٹایا سر اپنا راہ حق میں کٹایا حسین لے کیسا بلند مرتبہ پایا حسین نے۔ اور ایسا نہ آج تک کوئی قرآن سنا سکا، ایسا نہ آج تک کوئی قرآن سنا سکا، نیزے پہ چڑھ کے جیسا سنایا حسین نے۔ پڑھو مل کے نیزے پہ چڑھ کے جیسا سنایا۔ زندہ باد زندہ باد مرد آباد مرد آباد۔ پڑھ لو مل کے نیزے پہ چڑھ کے جیسا سنایا حسین نے سر اپنا راہ حق میں کٹایا حسین نے کیسا بلند مرتبہ پایا حسین نے کیسا بلند مرتبہ پایا حسین نے۔ امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ جتھے پچھلے تو پچھلے جمعے میں آواز چھوڑیا سی 10 محرم دی رات ہے، خیمے نے امام دے ساتھیاں نو بلا کے کیا جان لے چلے جاؤ، میں راضی ہوں، پلٹ جاؤ واپس چلے جاؤ۔ 72 دے امیر نے چراغ گل کروا دیتے، چراغ بند کروا دیتے گئے، فرمایا جان لے چلے جاؤ، حسین راضی ہے، میں نہیں چاہتا میری وجہ تو بچے یتیم ہو جان، بیویاں بیوہ ہو جان، واپس چلے جاؤ۔ مسلمان ذرا سوچ 22,000 دا لشکر ہے، امام دے مقابلے دے اندر 22,000 یزیدی ہے، مقابلے دے اندر 22,000 نے، ادھر 22,000 دا امیر امر کہندا ہے ابن زیاد نو تعداد بڑھا دیو، لشکر بڑھا دیو۔ اے ابن حیدر کرار نے انہاں دا مقابلہ آسان گل نہیں، ادھر 22,000 دے امیر دیاں ٹنگاں پیاں کمبدیاں، 72 دا امیر 10 دی رات ادھی رات گزر گئی ہے، چراغ گل کروا کے کہندا ہے جنہیں جانا چلا جائے، میں راضی ہاں۔ اے وجہ کی ہے اتنی دلیری کتھوں آ گئی، اتنی شجاعت کتھوں آ گئی ہے۔ ایک دن میرے رسول نے دوواں نواسیاں نو سینے نہ لایا، فرمایا دھیے اے بیٹی فاطمہ حسن نو میں اپنی سرداری دے دیتی ہے، فرمایا ابو جان حسین چھوٹا ہے، حسین نو کی دیتا ہے، فرمایا اپنی شجاعت دیتی ہے، گویا دلیری دیتی ہے۔ اے شجاعت رسول دا وارث ہے، میرا امام کیوں نہ دا جھلک نظر آئے۔ میدان کربلا 10 دی رات ہے، جدو بندے تے مشکل وقت آئے، سجن کہندن بیلی کہندن ساتھ بڑھ جائے، دوست زیادہ آ جان اور نال آ جان، لیکن ایتھے کچھ ہو رہا ہے۔ چراغ گل کروا کے کیا جا رہی ہے،
جنہیں جانا ہے واپس چلا جائے، میں راضی ہوں واپس چلے جاؤ۔ جدوں چراغ جلایا گیا ایک بھی سنگی اپنی جگہ تو نہیں لے آؤ، ساریاں وفا دا حق ادا کر دیتا ہے۔ انہاں دسیا جس رخ دے غیٹ آرام کریے سک جاوے تے اس نو کٹیے نا، جس رخ دے غیٹ آرام کریے سک جاوے تے اس نو کٹیے نا، جنوں ایک واری منہوں یار کہیے پاسا اس ولوں کدی وٹیے نا، جدوں پانڈ پیار دی چک لئیے پار لگے تے اس نو سٹیے نا، جے کر یار دے نام دے ملن مینے چولی پا لئیے تھلے سٹیے نا، جے کر یار سرکار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پیچھا ہٹیے نا۔ اللہ دسی ہے وفا کس چیز کا نام ہے، بلا کر فرمایا جاؤ ساتھیو آج دی رات اللہ اللہ کر دیاں گزارو۔ امام نے خیمے دارو کی دے، ایک اس دا خیمہ ایک سے بطول دا خیمہ ہے، ثانی زہرا دا خیمہ ہے۔ امام خیمے دے اندر آئے، گود دے اندر سر رکھئے سیدہ زینب دے، فرمایا بہن زینب جدوں میں تینوں دیکھنا ماں دی یاد تازہ ہو جان دیئے، وڈیاں بہناں ماما بجاؤں دیاں، اونج عمر دے اندر چھوٹیاں نہیں امام حسین تو، لیکن میں کتاباں دے اندر پڑھے جدو سیدہ زینب آیا کر دیاں سن، امام استقبال دے اندر کھڑے ہو جایا کر دے سن، کھلو کے سینے نہ لانا، پیشانی تو بوسا لینا، اپنی جگہ تے بٹھا لینا، کیونکہ تربیت رسول ہے، لعاب رسول دا سر ہے، شیر بطول دا سر ہے، خون حیدر کرار دا سر ہے۔ امام کھلو کے استقبال کریا کر دے سن، ادب نال گل کریا کر دے سن، دسیے کہ کیویں حیا کرنا ہے، بہناں دا کیویں ادب کرنا ہے، عمر دے اندر چھوٹیاں لیکن کھلو کے استقبال کرنا۔ فرمانا زینب جدو میں تیرے نوں دیکھنا وا ماں دی یاد تازہ ہو جاندی ہے، گود اندر سر رکھیے قرآن دی تلاوت زبان تے جاری ہے، ریت کربلائے امام قرآن دی تلاوت پیا کر دے، حضور دا فرمان ہے جتھے اہل بیت ہونگے اوتھے قرآن ہوئے گا، جتھے قرآن ہوئے گا اوتھے اہل بیت ہونگے، اہل بیت قرآن تو جدا نہیں ہونگے، قرآن اہل بیت تو جدا نہیں ہونگے، انہاں دا عمل قرآن تو ثابت ہوئے گا، انہاں دی محبت قرآن دے نال ہوئے گی، انہاں دا پیار قرآن دے نال ہوئے گا۔ کیسا سید ہے، سید بھی کہلائے ترنڈیاں دا ناچ کروائے، کتیاں دی لڑائی کرائے، قرآن دی تعلیمات نو بھول جائے، عرصان دے نام تے سرکس لوائے، تھیٹر لوائے، بے حیائی دے کام کرے۔ حضور دا فرمان ہے جتھے اہل بیت ہونگے اوتھے قرآن ہوئے گا۔ میدان کربلائے 10 دی رات پیاسا سید قرآن دی تلاوت کر رہا ہے، کیونکہ دارین کا سلطان حسین ابن علی ہے، دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے، مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، پر کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے۔ لیا کائنات اندر دکھا تاریخ دیاں ورکیاں دے اندر اتنا صبر، اتنی استقامت، اتنی دلیری، اتنی بہادری۔ 10 دی رات گزر دی جا رہی ہے، آنکھ لگ گئی، آرام کر دے پہن، خواب دے اندر نانا مصطفیٰ دی زیارت ہو گئی ہے۔ حضور خواب دے اندر نظر آئے، فرمایا نانا جان میرے لئے صبر دی دعا کر دے ہو۔ اے نہیں کیا نانا اے دعا
دعا کرو کہ میرے تو اے جڑی مصیبت کل آئے گی ٹل جائے، امتحان ٹل جائے۔ فرمایا میرے لئے صبر دی دعا کر دیو۔ نبی پاک نے ہاتھ چکے، فرمایا اللہم انی آتل حسین صبر و اجرا، مولا میرے حسین نو صبر بھی دیویں تے اجر بھی دیویں۔ ادھر آنکھ کھلیے، نماز تہجد نوافل تیمم کر کے ادا کی تن۔ امام عالی مقام نے فرمایا بیٹا علی اکبر جی ابا جی کم ہوئے، بیٹا جو زندگی دی آخری اذان بھی دے لے، ریتے کربلا دے ٹبے دے کھلو کے شہزادہ علی اکبر نے معمول دے مطابق آواز حق بلند کیتا ہے۔ اذان دی ڈیوٹی شہزادہ علی اکبر دی سی، کیونکہ آواز بھی انہاں دی خوبصورت سی، بلند آواز سی، نورانی چہرہ شبیہ مصطفیٰ جنہاں دی شکر رسول خدا دے نال ملدی سی۔ اے ریت دے ٹبے تے کھلو کے اذان پڑھ دینے اللہ اکبر دی آواز بلند ہوئی ہے۔ ادھر یزیدی ستے پہل، ادھر دین دے وارث اذانہ پہ دین دین۔ نماز فجر دی جماعت امام نے کروائی ہے، امام میدان دے اندر نکل دین، آواز آن دیئے حسین بچ جا میں تقدیراں، فرمایا آ جا میں شبیراں، حسین میرا نام قضائے، فرمایا آ جا میرا بابا مرتضائے، حسین مینوں خدا نے بھیجی ہے، فرمایا آ جا مینوں نانا مصطفیٰ نے بھیجی ہے۔ یزیدیاں لالچ دیتا، آخری مرتبہ نہ کیا مدینے دی گورنری مل جائے گی، تخت مل جائے گا، تاج مل جائے گی، دولت مل جائے گی، شہرت مل جائے گی۔ حسین یزیدی بیعت کر لے، انہاں نوں نہیں سی پتہ اے فقر رسول دا وارث سے، اے لواب رسول چوسن والے، وہ تھوکتے نہیں ہے تخت سکندری پہ، وہ تھوکتے نہیں ہے تخت سکندری پہ، بستر جن کا لگا وہ آقا تیری گلی میں۔ کیا اہمیت ہے تخت یزید دی، کیا اہمیت ہے مدینے دی گورنری دی۔ ایتا نواسہ رسول ہے، جگر گوشہ بطول ہے، ہر لالچ ٹھکرا دیتا ہے، ہر آفر ٹھکرا دیتی ہے۔ ان للکاریانا کیا حسین آؤ مقابلے دے اندر، امام نے جانا چاہے، ساتھیاں نے روکی ہے، ایک ایک کر کے ساتھی اجازت لین دن۔ حضرت وہب بن قلبی اجازت لین دن، ایک کون وہب بن قلبی 17-18 دن ہوئے نے شادی ہوئی نو، ماں کہن دیئے پتر دین تے مشکل وقت ہے، حسین کربلا وال جان دن، جہاں چلا جانا دے نال انہاں دے لشکر دے اندر شامل ہو جاؤ، تیری ماں تیرے تے تاں راضی ہوئے گی۔ اگر حسین دے قدمہ دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر دے گا، امی جان اجازت دیو میں اپنی بیوی نال مشورہ کر لاؤں، او دی بھی رائے لے لاؤں۔ ماں کہن دیئے پتر عورت ناقص العقل ہون دیئے، اسی چھوٹے دل لالیاں ہونیاں، پتر کتے آڑے نہ آ جائے، بیوی دی محبت رستے دے اندر رکاوٹ نہ بن جائے۔ شوہر کہن دے یعنی بیٹا ماں نو کہن دے میں اپنی بیوی دا پتہ ہے، میں اس دا شوہر ہوں، او دی طبیعت تو واقف ہوں، او محب اہل بیت ہے، اہل بیت نال پیار کرنا لیے۔ ماں گل کر لین دے، گل کیتی زوجہ نال۔ وہب بن قلبی کہن دے میں کربلا وال چلیاں، امام دے نال، بیوی بھی محب اہل بیت سی، کیسے لوگ سن، مسکرا کے کہن دیئے روک دی نہیں، اگر عورتاں دی ضرورت بن جائے دیر نہ کری مینوں بھی نال لے جائیں۔ بالآخر ایک کڑیل جوان چڑھ دی جوانی، وہب بن قلبی میدان کربلا دے اندر قربان ہو گئے۔ حضرت اور جنہاں دا میں پچھلے جمعے بیان کیتا سی، امام دے لشکر دے اندر شامل سن، بیوی بھی نالی لشکر دے اندر شامل سی۔ حضرت اور قربان ہو گئے، حضرت حبیب ابن مزاغر ایک قربان ہو گئے۔ امام لاشے چک دے نلے پڑھ دے انا للہ و انا الیہ راجعون، ساتھی قربان ہو گئے۔
باری آ گئی ہے مولا علی دیاں پتران دی ابو بکر بن علی اے مولا علی دے بیٹن جدا نام جناب صدیق اکبر دے نام تو ابو بکر رکھی ہے اے قربان ہو گئے عمر بن علی جدا نام مولا علی نے دوسرے خلیفے دے نام تو عمر رکھی ہے اے بھی قربان ہو گئے عثمان بن علی اے بھی میدان کربلا دے اندر حق و صداقت دی سر بلندی دے واسطے اپنی جان دا نظرانہ پیش کر گئے عبداللہ بن علی اے چوتھا پتر مولا علی دا اے بھی کربلا اندر شہید ہو گئے جعفر بن علی اے پنجواں پتر مولا علی دا اے بھی اسلام دی عظمت تو قربان ہو گئے چھواں حضرت عباس علمدار اے حضرت عباس علمدار انہاں دی شہادت دا ایک طویل تذکرہ ہے پورا جمعہ انہاں تے پڑھان دی کوشش کرانگا اے جدوں جان لگے فرمایا عباس تو میری چھوٹی جی جماعت دا علمدار ہے عباس میں تینوں اجازت دے دیاں تے میری جماعت دا علم کون اٹھائے گا اکھاں باہر آئیاں حضرت عباس رو کے کہنے کیڑی جماعت اج تو بعد رہ جائے گی بھائی 5 قربان ہو گئے ساتھی قربان ہو گئے ہن وارو واری ساریاں دیاں شہادت آنیاں اج تو بعد ایک قافلہ کربلا تو اگے نہیں جائے گا ایتھے ہی کافرہ رہ جائے گا مینوں اجازت دے دیو میں جانا چاہنا اے اجازت لے کے گئے میدان کربلا دے اندر اسلام دی عظمت تو بازو قلم کروائے امام نے انہاں دا لاج صحابی چکی ہے اکھاں باہر آئیاں 3 دن دے ترے آئے سید ہویاں خشک زبانہ سب دیاں کیسی جذبے نے نہ دے 3 دن دے ترے آئے سید ہویاں خشک زبانہ سب دیاں پھر بھی ود ود جانا دیتیاں میرے غازیاں شیر جوانا بیت یزید قبول نہ کیتی تک یال نبی دیاں شانہ آزم صبر حسین دا ڈٹھے وچ کربل دے میدانہ چھے بیرا اسلام دی عظمت تو جان دے نظرانے پیش کر گئے شہزادہ قاسم امام دے سامنے آئے فرمایا اجازت دیو قاسم ابن حسن امام حسن دا پتر فرمایا کیویں اجازت دے دیاں میں تینوں کیویں اجازت دے دیا قاسم تو میرے بھائی حسن دی تصویر ہے جدوں بھائی یاد آندن تینوں دیکھ کے سینے ٹھنڈ پا لینا حضرت قاسم اصرار کر دل پچھوں برقع پوش بی بی عکس بطول سیدہ زینب خیمے دے اندر داخل ہویاں فرمایا ویرہ ایک گل یاد آئیے امام حسن نے کیا سی جدوں مشکل وقت آ جائے حسن دے گلے دے اندر ایک تویز ہے او کھول کے دیکھ لینا او دے مطابق عمل کرنا آج تو زیادہ مشکل دن کیڑا ہوئے گا آج کتنا مشکل دن ہے اہل بیت رسول تھے کھولو نہ ذرا اس تویز نو تا دیکھو جدوں تویز کھولے آ گیا تحریر ہے کہ حسین ابن علی جدوں میدان کربلا دے اندر میرا پتر اجازت منگے اپنی بیگانیاں کتاباں دے اندر انجی لکھی ہے جدوں میرا پتر اجازت منگے دیر نہ کرے ہو انہوں اجازت دے دینا انج بازو پھیلائے حضرت قاسم حسین نہ لایا لے جہنم کیتا ارزق نے جدوں پتران دے لاشے تڑپ دے دے کے ارزق کلو ریانا گیا ارزق بھی میدان دے اندر آن دے قاسم بن حسن دے مقابلے دے اندر آ جان دے امام دے سامنے آ کے جدوں کلون دے فرمایا نا بڑا سنے ہیں تیرا ارزق جس کاٹھی دے اوپر تو بیٹھا ہے گھوڑے دے اتے جڑی کاٹھی رکھی ہے
انہوں بھی اچھی طرح تو کسیا نہیں صحیح طریقے نال اس نو ٹائٹ نہیں کیتا جدوں اے گل کیتی میدان جنگ دے اندر میدان جنگ اندر دھوکھا دینا جائز ہے دے سکتا ہے بندہ میدان جنگ اندر ارزق نے نگاہ ماری نیچے دی طرف نگاہ ماری امام قاسم نے ماری تلوار ٹکڑے کر دیتے ان میدان کربلا دے اندر ایک خوف برپا گیا ہے ایدہ لاشا جدو زمین تے گرد ہے ارزق دا میدان کربلا دے اندر یزیدیاں اندر جرت نہیں پہ رہی امام قاسم دے سامنے کھلو جان انہاں یک بارگی دا سوچ لیا ہے جنگ دے اصول توڑ دیتے یک بارگی حملہ کر دیتا ہے تیران دا می وس گیا ہے نیزیاں دیاں نیاں سیدیاں آگیاں شہزادہ قاسم زخمی ہو کے زمین تے گردن آواز آن دیئے حسین پتیجے دا لاشا لے جاؤ امام لاشا چک دے نلے پڑھ دے انا للہی و انا الیہ راجعون ہن وقت آ گیا ہے ہن ٹائم آ گیا ہے او وقت آ گیا ہے ہن امام دے پاک خیمے دے اندر شہزادہ علی اکبر آئے شبیہ مصطفیٰ شہزادہ علی اکبر امام دے پاک خیمے دے اندر آئے فرمایا امام میں نو اجازت دے دیو ابو جان اجازت منگنا 18 سال دا جوان پتر جدوں سامنے آیا اکھاں بھار آئیاں فرمایا پتر تو شبیہ مصطفیٰ ہے بیٹا تو شبیہ مصطفیٰ ہے میرے نانے دی تصویر ہے جدوں نانا یاد آندہ ہے تینوں دیکھ کے سینے ٹھنڈ پا لینا پتر اکبر تو میرے نانے دی تصویر ہے میں کی میں اجازت دے دیا میں کتاباں دے اندر پڑھے ہے کدی کدی اصحاب امام دے کوڑ آیا کر دے دن رسول اللہ دے اصحاب امام حسین رضی اللہ تعالیٰ لو شہزادہ علی اکبر سامنے کر کے کیا کر دے دن دیکھتا لو ذرا اے میرے نانے دی تصویر ہے اصحاب زیارت کر کے سینے ٹھنڈ پایا کر دے دن کہ واقعی اکبر شبیہ مصطفیٰ رسول اللہ دی تصویر ہے اے شہزادہ اکبر نے جدوں اصرار کیتا ہے امام نے فرمایا بیٹا جا اپنی پھوپھی کو جا کے اجازت لے میرے نالوں زیادہ ہونا تیرے نال پیار کیتا ہے میں کتاباں دے اندر پڑھے ہے جدوں شہزادہ علی اکبر دی ولادت ہوئی امام نے جدوں ویکھیا نانا چہرہ کہ شبیہ مصطفیٰ نانے دی تصویر ہے امام عالی مقام امام حسین دے کول کوئی مبارک دین آندا ہے انعام تو بغیر نہیں جان دین دے پورے مدینے دے اندر شور ہے کہ بڑی خوشی کیتی ہے اکبر دے پیدا ہون دی سیدہ زینب آ گئیاں امام دے گھر آ کے کہہ دیاں ویرا میں بھی مبارک دین آئیاں تے میں بھی آج مطالبہ کرانگی میں نو پتہ چلیا کہ کسے نو خالی نہیں موڑیا فرمایا زینب تو میری ہمشیر ہے اے مکان بھی تیرا ہے مال بھی تیرا ہے منگ کی منگنا چاہنی ہے فرمایا مال نہیں منگ دی مقال نہیں منگ دی دولت نہیں منگ دی میں تے اکبر دائی سوال کرنیاں اے اکبر میں نو دے دے ہو اکبر دائی سوال کرنیاں امام چند لمحات خاموش رہن تو فرمایا بعد فرمایا زینب روک دا نہیں اکبر ہی دین لئی تیارا ایک گل یاد رکھ لے کدی دین تیوکھا وقت آ جائے اکبر دی قربانی دا وقت آ جائے تا دیر نہ کری انہوں اجازت دے دیں فرمایا جا اکبر پھوپھی کلو اجازت لے یہ دے سیدہ زینب دے پاک خیمے دے اندر آئے فرمایا پھوپھی جان اجازت دے دیو سیدہ زینب روندیاں بے ہوش ہو گئیاں امام بھی آگے فرمایا قدمہ دے اندر گر جاؤ قدمہ نو دباؤ بوسے دے جب تک ہوش نہ آ جان اجازت نہ مل جائے قدمہ نو دباؤ ادھر ہوش دے اندر آنیاں فرما دیاں نے بھی اکبر مینو اپنے پتر لئیوں یاد رہنے اکبر مینو اپنے پتر لئیوں یاد رہنے وے اکبر بھلنی لئی تصویر تیری اجازت ملی ہے جوان پتر ہے گلاں کرنیاں سوکیاں تقریراں کرنیاں سوکیاں جوان پتر نو امام خیمیاں جو باہر نکل کے آخری واری سینے نہ لائے جا پتر اسلام دی عظمت تو قربان ہو جا کربلا اندر
اندر گئے رخ بدلیا یزیدیاں دیاں صفاں دا دستے توڑے لشکر توڑے صفاں توڑیاں یزیدیاں دیاں تھڑ تھلی مچا دیتی ہے میدان کربلا دے اندر یہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے یہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے شہزاد علی اکبر آج امتحان دا دینے پتر لے زبان چوس لے اپنی زبان شہزاد علی اکبر دے منہ دے اندر دیتی ہے امام نے شہزاد علی اکبر نے امام دی زبان چوسی پھر کربلا دے اندر گئے ہزار دا دستہ ایک امام علی اکبر دی طرف آئے انہاں نو بھی بچھاڑ دین 100 تو زیادہ یزیدیاں نو واصل جہنم کیتا ہے پھر پیاس لگی امام دے کھول آئے فرمایا بیٹا اکبر میں تیری دلیری دیکھ رہا ہوں تیرا لڑنا دیکھ رہا ہوں آج جی میں تیری تلوار چل رہی ہے میں نو اپنے بابا مرتضیٰ دی یاد آ گئی ہے وہ بھی میدان جنگ اندر ایسے طرح تلوار چلان دے زن اسلام دی عظمت لئی بقا لئی تیرے دادا مرتضیٰ دی تلوار بھی انجھئی چلیا کر دی سی جی میں آج تیری کربلا دے اندر پہ چل دیئے پتر شہادت مقصود ہے میں دیکھ رہا بازو پھیلائے ہوئے لے لبی پاک انتظار دے اندر نے نانا جان انتظار دے اندر نے دادی فاطمہ تیرے انتظار دے اندر ہے پتر چلا جا میدان کربلا اندر گئے دو روایتہ مل دیاں وقت اجازت نہیں دین لو ایک روایت دے اندر آندہ لاش دے ٹکڑے ٹکڑے ہو گئے دوسری روایت دے اندر آندہ امام علی اکبر دا لاشا کیونکہ تاریخ دیاں گلان شہزاد علی اکبر دا لاشا میدان کربلا دے اندر جدو زمین تے گرے ہے بے ایمان کوڑیاں دیاں سنبانل لاشے نورون دے پہل شہزاد علی اکبر نے خیمیاں والمو کیتا آواز دیتی آدرکنی یا آبادا ابو حسین خبر لینا جوان پتر دی آواز جدو کان دے اندر پئیے میں کتاباں دے اندر پڑھے امام دی عمر 56 سال 5 مہینے 5 دن سی امام نے داڑھی دے اندر کوئی بال سفید نہیں سی جدو پتر دی آواز کان دے اندر پئیے کوئی بال اس تو پہلے سفید نہیں سی پیرا چنا لہن بھی نہیں پہنے خیمے جو امام ننگے پیری دوڑے آئے میدان کربلاول جدوں شہزاد علی اکبر دا لاشا چکیا داڑھی دے بال بھی سفید ہو گئے زلفاں بھی سفید ہو گئیاں سینے نہ لا کے لاش اکبر دی ویخ حسین کے غار لاش اکبر دی ویخ حسین کے غار گل یار دی گڑوں نہیں لائی دیئے دائم سونے محمد دے نام تو سونی چیزی وار نہیں چاہی دیئے شہزاد علی اکبر دا لاشا امام دی گود دے اندر ہے انا للہ و انا الیہ راجعون جوان پتر بھی اسلام دی عظمت تو قربان کروایا یہ اہل بیت رسول دیاں قربانیاں کتو کتو انہاں قربانیاں بیان کیتا جائے ساڑھے تک دین سوکھا پہنچی ہے اس لیے اس دین دی قدر نہیں جنہ اس دین لئی قربانیاں دیتیاں انہاں دی سیرت کدی پڑھ کے دیکھو جانا بھی قربان کیتیاں نے تے راتاں بھی جاگ جاگ کے گزاریاں ہیں بقیہ تو اگلے جمعے انشاءاللہ تفصیل بیان کریں گے اللہ عمل کی توفیق